بادشاہ ہارون رشید دی بیوی زبیدہ تاریخ وچ بڑی عظیم تے بڑی نامور خاتون گزری. اج بھی لہر زبیدہ مکے جاؤ نا تے او دیاں یاداں وچ سلامت ہے. دریائے دجلہ دی سیر کر رہی بغداد تے ویکھیا تے وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نا مٹی دے گھروں دے ریت دے گھروں دے دریائے دجلہ دے کنارے بنا رہے. اج میں تسی تے میں بچپن چ اپنے پاؤں تے ریت رکھ کے چھوٹے چھوٹے گھر نہیں سا بنا دے. حضرت بہلول دنا مجذوب ولی سنا تے آپ بھی گھروں دے بنا رہے. زبیدہ قریب تو گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو؟ فرمایا جنت چ کوٹھے پہ بنانا. کیا پراپرٹی ڈیلر نے بھائی جنت دے پراپرٹی ڈیلر ایتھے بہ کے سودے اوتھوں دے کری جاندے ہیں. بسم اللہ. فرمایا جنت چ کوٹھے پہ بنانا تے زبیدہ کہنے لگی حضور کوئی بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہیں. حضور کنے دا بیچ دیو؟ فرمایا کو 10 دینار دے وے تے بیچ دینے ہیں. زبیدہ خاتون نے 10 دینار اپنی نوکرانی کو لو پکڑے تے بابے جن پیش کی تے آپ نے او دینار درائے دجلہ چ سٹ دیتے تے ایک گھروں دا ڈھا کے فرما لگے جا زبیدہ تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے. میں کتابہ دے اندر پڑھیا کہ دریائے ایک یتیم بچی تے بچہ دو بہن بھائی روزانہ مچھلیاں پکڑنا آندے نے. او مچھلی پکڑ کے گھر جاندے نے. ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو روز 10 دینار نکل دے نے. بابا اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے والے اندر رزق دا اہتمام پیا کر دے. اللہ شام نے جدو زبیدہ گھر آئی نا تے رات نو کمرے دے اندر بادشاہ ہارون رشید آیا تے کہنے لگا بی بی زبیدہ آج دن کیسا گزریا؟ کہنے لگیاں کہ آج میں دریائے دجلہ دی سیر کرن گئی تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ ملے. وہ گھروں دے پہ بنا دے سن. میں پوچھے حضور کی کر رہے ہو؟ آپ نے فرمایا میں جنت چ کوٹھے پہ بنانا. میں عرض کی تھی حضور کو بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے بیچ دینے ہیں. عرض کی تھی کتنے دا بیچ دے ہو؟ فرمایا کو 10 دینار دے بیچ دینے ہیں. میں 10 دینار پیش کی تے انہاں دریائے دجلہ چ سٹے ایک گھروں دا ڈھا کے فرمایا جا تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا. ہارون رشید نے اپنی بیوی نو آکھیا زبیدہ اتے درویش تے مجذوب ولی ہے تے ان مجازیب نو تے چونکہ اپنی خبر نہیں ہوندی تے تسی 10 دینار ضائع کر رہی. جنت چ کوٹھے کوئی انج مل دے نے. تے بادشاہ نو ہارون رشید نو بیوی کہنے لگی حضور اسی اتنے بڑے شہنشاہ ہاں سانو 10 دینار نال کیڑا فرق پے چلے؟ میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا حضرت فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہنے لگا جا زمین دے جس خطے تے برس نے جا کے برس تیرا خراج مڑ میرے تک بغداد ہی آوے گا. یعنی تیرے چو جڑی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس او دا خراج مڑ بغداد میرے کو لی آنا ہے. یعنی اتنی بڑی سلطنت ہے کہ بدل دے ٹکڑے نو چیلنج کر رہا ہارون رشید. کہنے لگی حضور ساڑی اتنی سلطنت ہے سانو 10 دینار نہ فرق کیڑا پہ چلیا؟ دو میں میاں بیوی لیٹے نا تے ہارون رشید کہندا ادھی رات و رات ڈھلی تے خواب وچ میں ویکھیا جنت دی سیر پیا کرنا. ایک محل دے دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا. خیال آیا میری بیوی دا محل ہے. اندر جامن لگے تے فرشتے نے دھکا مار کے آکھیا نا نا کدھر؟ آکھیا میری بیوی دا محل ہے. فرشتے نے آکھیا نا نا آئے تھی ہوئی ہوں دا جنہیں خریدی آیا میں شادی آگا کھل گیا دی رات دے لے دوڑیا دریائے دجلہ دے کنارے آیا. دیکھیں حضرت بہلول دنا رحمت اللہ علیہ اجے گھروں دے بنا رہے قریب آگے کہنے لگا لاج پالا کی پہ کر دیں ہو؟ فرمایا جنت جو کوٹھے پہ بنانا. عرض کی دی لاج پالا کوئی بیچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک ملے بیچ دینے ہو. عرض کی دی کتنے دا بیچ دے ہو؟ فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے. عرض کی دی لاج پالا صبح دو بیتن 10 دینار دا بیچے آ جائے. میں نو پیالہ بھر کے ہیریاں دا بیچ دے ہو. میں نو ایڈا مہنگا کیوں بیچ دے ہو؟ فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے. جیڑا سودا بیچ کے کرے. ایک دن ہم بابا فرید گنج شکر نو ملن آئے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی. اللہ محمد کنے یار 4 یار سن. حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی بابا فرید الدین گنج شکر حضرت شیخ شہاب الدین سہروردی رحمت اللہ علیہ. ایک بزرگ اور سن منو نام نہیں اس ویلے یاد غالباً انہوں نے نام حضرت یوسف قندوزی رحمت اللہ علیہ.
یہ یار سن تے ملن آئے نا جدو تے دو میں یار کرسی تے آمنے سامنے بیٹھے تے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی کہندے نے فرید یہ ولایت دی کیڑی منزل تے پہنچ گئے اخفاء الاسرار من الابرار یار دا راز راز رکھنا یہ ابرار دا طریقہ ہوندا ہے جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں پر یار نے راز دی گل پوچھ لی آکھیا فرید کیڑی منزل تے پہنچے بابا فرید بھی پھر فرید سی آ فرما لگے حضور آ جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا جے مینوں آکھا نا اڑ آپ نے اینا ہی آکھا تے کرسی اڑ پئی خواجہ بہاؤالدین زکریا ملتانی اوپر جا کے لگے حضور مینوں تے نیچے اتارو بابا جی فرمان لگے ہو نیچے آ میں اجے کدوں آکھیا اڑ اے نکے نکے کام تے میرے نبی دے نوکر کر لیندے میں سرکار نے جو پتھر نو بلایا نہیں بس اج پوچھا ڈے رہے او بلانا تے پتھر پانی تے تیر پہ تے کہندا جی میں آیا جی ایویں نہیں شیطان میرے نبی دے آن تے رویا او دی برادری نے پوچھا دی ایک لگ چبی ادا اور نبیاں نہ متھے لائے نے ہن کیوں رونا ہے تے شیطان کہن لگا تانوں نہیں پتہ اے پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے اے ڈوبے بیڑے ترا جاندا ہے تے گنگیاں تو گلاں کرا جاندا ہے اے پتھراں تو کلمے پڑھا جی یہ میں پہنے پہ گیا تو پھر ساری تقریر ایسے تو ہی ہو جانی ہے مل کے میرے نال سارے پڑھئے پتھراں تو کلمے اچھا میں نے ایک گل دسو یار پتھر تے بول پہنتے جڑا بندہ نہ بولے او دے نالو تے پتھر چنگا نہ پھر جڑا حضور دی میرے سائی بابا جی فرماندے ہوندے تن تاجدار چورا شریف فرماندے نے پٹھ پاوے او سونا جڑا کناں نو کھاوے کوئی ماں بہن بیٹی کان چ والی پائی ہوئے نا سونے دی تے کان گل جان تو سونا لا کے سٹ کے کہندی ہے پٹھ پاوے سونا جڑا کناں نو کھاوے تے پٹھ پاوے او زبان ہو جڑی محمد دی نعت ہی نہ پڑھے کی کرنی ہو زبان ہو جڑی سرکار دا کھا کے حضور دی نعت ہی نہ پڑھے تو جنہیں جنہیں پڑھنا ہاتھ کھڑا کر کے لہرا کے پڑھے پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے وہ جڑا اگے اگے پہ ٹر دے نا وہ خدا دے ویڑے ٹرے نا جدو بھئی بیت اللہ دے ویڑے بیت اللہ اللہ دا گھر تے ویڑا تے پھر رب دا ہی سی نا اور رب دے ویڑے ٹرے تے رب نو ایڈا سونا لگدا نہ فرماندا لا اقسم بہذا البلد مینوں قسم ہے نہ گلیاں دی جڑیاں تیریاں تلیاں چومی جاندیاں نے آمین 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 جڑا سودا ویخ کے کرے مہنگا ویچنے پتہ لگیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی بھائی جڑا ماندہ ہو تے بولے نا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے بابا فرید کو نا ایک مائی آئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تو مدد ہی کرو آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لیائی نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا بابے دے ہاتھے چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھے چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے ویکھیا بابے کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا عورتاں ناقص و لکھل ہوندی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے فائل دے وزن تے نا
یہ دا مطلب ہے عقل ناقص نہیں ہوتی ہے، عقل ناقص کر دیندی ہے نا؟ بسم اللہ مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی، سویرے اٹھ کے ویکھے تے مٹی دی مٹی، آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا، تو ایک باری کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی سونا بن گئی، میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی۔ بابا فرید ہنس کے فرمان لگی کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان بھی تو فرید دی چاہی دی ہے نا۔ تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے، اے دسنا چاہنے ہیں کہ مٹی ولی دے قربے چاہوے تے سونا بن جاتی، تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا، پھر فرید دے بوئے نہیں سمجھتے ہور آسان کر دے اے مٹی دا ڈھیر ہوئے نا، او 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے، تے جے کھلو کمہار گزر جائے او جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا، پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی، پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے، تے بندے جے تمہیں مٹی ہیں جے پیار میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں، تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے وے کڈی سونیاں شاماں بنا کے دے اندر ہے۔ شمس الفقہاء تاجدار ختم نبوت، تھکے تو نہیں بھائی؟ آستانہ چشتیاں دا پر میرا دل کردہ زمینن میں گل عرض کر دوں گل مٹی تے آگی نا، میرے حضور خواجہ خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ، آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا، آپ اس مٹی دے پیالے وقت توجہ فرمامن تے او دے اتے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ۔ اے جنہیں بھائی ایک آوازن سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ۔ ایڈا اچھا بولو کہ بار لوگ کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون، اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون۔ آپ جیڑے برتن وال ویکھن دے اتے لے کے آوے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ۔ جڑا اللہ دا در سے تو انہیں بابیاں کو نہیں ملنا جدوں آؤ گے۔ عارفہ دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں، اندر ہوں تے باہر ہوں بچ باہوں کتھے لبھیندہ ہوں دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندہ ہوں جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ دے راہ
کریں دا ہن بولو اللہ ہو اللہ نام فقیر تینا دا باہو جڑا ہو نو صحیح کرندہ ہو اے جڑا تسی آئے نا اے ہو نو صحیح کرنے واسطے آئے ہو کیونکہ بابے ہو نو صحیح کران دینے نام فقیر تینا دا باہو جڑا ہو نو صحیح کرندہ ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینا ادھے تے اللہ ہو لکھیا آندہ ہے او کمار نے دیکھا نا بابا برتن مٹی دے تے انہاں تے اللہ ہو لکھی جاندہ توجہ نال اب آؤ دے کے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے یہ آپ مٹی دے پیالے تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بڑھیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کیتی تے دل ہوتے اس میں اللہ ذات نقش کر دیتا تالو کہندے نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندہ ہے ولی دلان چ اینج پھر دے جی میں جنگل چ شیر پھر اے دلان دے جاسوس ہوندے نے جڑا دل ہے نا جڑا دل ہے اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چو ویکھی اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ آؤ گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام بھی سن لو میں اپنے عنوان دے مطابق عرض کران تے پھر اجازت چاہاں حضور خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین ساتھ نے ہندوستان دا قطب بنایا کی بنایا بھائی سارے بولو کی بنایا تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا فرمایا جا معین الدین ساتھ نے ہندوستان دا قطب بنایا قطب کنو کہہ دینے جڑیا مائی چکی چلا دیا سننا وہ چکی دے دو پتھر دے پارٹ ہوندے بچ ایک لکڑی دی کلی ہوندی وہ کلی نو قطب کیا جاندہ ہے اگر اس قطب نو اکھیڑ لئے تو چکی چل دی نہیں چل سک دی نہیں اولیاء اللہ جو قطب اوس ولی نو کیا جاندہ جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے یاد رکھے ہر علاقے دا قطب علیحدہ ہوندہ ہے ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کمانگا جڑے بابے لیٹے اے بصیر پور دے قطب نے نا جنہاں نے ساتھ ویچ نظام چلایا نہیں آسان کر دے وہاں حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ ایک مرید آیا انہیں عرض کی تھی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا پہ چل دے فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈھلا ہے حضورو کیڑا ہے فرمایا دلی گیڑ تے خربوزے پہ بیچ دے وہ اصل دلی دا قطب ہے مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آما فرمایا چیک کر کے آ جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ آپ نے ایک چیک کرایا تھوڑا جا کھا کے سٹ دیتا کہنے لگا تا پھکا ہے اور چیک کراؤ بابا جی دوسرا چیک کرایا وہ بھی کھا کے سٹ دیتا کہنے لگا پھکا ہے اور چیک کراؤ بابا جی نے تیسرا پیش کیتا وہ بھی سٹ دیتا کہنے لگا اب بھی پھکا ہے اور چیک کراؤ کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا انہاں ایک پاؤ مونگ پھلی لینی ہوئے تے کلو چکھ جاندے نے ہے نا وہ ساری دکان ہی چک کر گیا بابا جی بول رہی نہیں آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ قطب المشائخ دی بارگاہ چا عرض کی تھی حضور بندہ باقی ڈھلا ہی ہے چند دن بعد وہی مرید آیا تو انہیں آکے عرض کی تھی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا قطب چینج ہو گیا جڑا نما قطب آیا بڑا سخت مزاج ہے چلا لیے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے حضور چیک کر کے آواں فرمایا جا کر کے جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا ویچ تنکا ڈال کے روڑ دیتا کہنے لگے خراب ہو گیا اور چیک کراؤ تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے ہر علاقے دا کتب علیحدہ ہوندہ ڈیوٹیاں علیحدہ ہوندی ہیں
اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالی عنہ فرماندے حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا آپ فرماندے نے کہ میرے مجدد پاک فرماندے نے کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے تے آپ فرماندے نے اس امت ہی نہیں پچھلی امتاں چ بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے تے آپ دا شہر لاہور قطب البلاد اس شہران دا قطب ہے یعنی کہ قطب دا مطلب عرض کر رہے ہیں حضرت داتا صاحب نے فرمایا جامع الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا بابے جا کے اجمیر ڈیرے لگائے نا پرتھوی راج چوہان دا وقت حکمرانی تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی مسجد نہیں نظر آ رہی آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی اسی پہلے مسلمان آئے ہاں ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں تے مسجد کی نے بنانی ایک کفرستان ہے ہندوستان ہے آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو اچھا ایک باری وہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دا ہے ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دا ہے اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دا تسا ویکھیا ہوئے گا جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد ہے بابا فرید دے دربار دے نال ہی حضرت سلطان باو دربار دے نال ہی کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی تے دربار دے نال ہی نہیں بول رہے تسی چورا شریف دربار دے نال ہی علی پور سیدہ شریف دربار دے نال ہی تے حضور شمس الفقہا دا مزار بعد وچ بنیا مسجد پہلے بنی ہے اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے نا اے جڑا درباراں دے نال مسجد ہے نا اے دو باتاں واضح کر رہی ہیں اے مسجد اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا او نمازی سی تو دوسرا مسجد دا مینار اعلان پیا کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے اب ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے ہر دربار نال مسجد خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا لو مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی ہے ہندوستان ہے ایتھے اللہ اللہ نہیں کرنی یہ ہندوستان ہے بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو ایویں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا کئیاں دیوے بال کے مسجد بنائیاں میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تھے مسجد بن رہی کسی بادشاہ نے آکھیا دیوے بال کے رات نو مسجد بنا دینے بادشاہ نے پابندی لگا دی تھی اس بابے دے مریدانوں کو تیل نہ دے نہ تیل ہوے گا نہ دیوا بلے گا تے نہ مسجد بنے گی مریدہ نے آ کے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے آپ نے فرمایا شام ہو لیندے ہو دیوے بال لواں گے اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں انہاں کہ پھر دیوے آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ اور پانی دا لوٹا لے کے آئے تھے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے جو پا دیو نوجوانوں مریدہ نے پانی وضو والا جا کے دیوے جو ڈالی آؤ رات ساری دیوے بال دے رہے مسجد بن دی رہی جڑے ویلے مسجد مکمل ہو گئی خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار وچ آئے او دے سامنے کھلو کے فرمان لگے او ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے میری یاری او دے نال لگ گئی ہے میں قبر چ بھی ٹر گیا میرے دیوے بل دئی رہن گے پتہ لگیا انہاں دے دیوے انہاں اپنی والے رب نے والے اچھا جی میں پڑھ دینا لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو آنکھو سبحان اللہ تے پڑھ دے ماں سنی ماں دا پتر بولے سبحان اللہ آج جڑا داتا صاحب عرص مبارک آ رہا بابا فرید دا عرص مبارک تو سب بھگت لیا یار آج جڑے آج شمس الفقہا دے عرص مبارک تے آئے ہو اس سارے عرص مبارک اے دس دے نہیں لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں آج جڑا میں شیر پڑھ لگیا ادھی وضاحت چرز کر رہے ہیں میں جے پڑھیا کرنا بادشاہ دینا وزیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بلے دے صدا فقیران دے بادشاہ دے
دینا وزیراں دے دیے بلے دے صداؤں فقیراں دے بادشاہاں دینا وزیراں دے۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دے اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے خلافت ایڈی جلدی نہیں مل دی بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پان دینے میں پچھلے ہفتے تقریر کر رہا تھا حضرت شیخ القرآن مولانا غلام علی اکاڑوی رحمت اللہ علیہ دے سالانہ عرص مبارک دیتے میں ایک گل کی تھی کہ حضرت کیونکہ اس تو پچھلے دن میں بابا بلے شاہ دے عرص مبارک دے قصور سا کہ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا تے جڑے پرانے مرید سنوں نے عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے آج ہی نو سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت اتنی جلدی کیوں دے دیتی جے آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آؤں دے منو صاف کرنے پہندے نے او صاف لے کے آیا سی او پانڈا ہی صاف لے کے آیا تے آپ نے فرمایا تو ہاڑی مثال گلی لکڑی والی بلے شاہ دی مثال سکھی لکڑی والی فرمایا گلی لکڑی نو اگ درہ دیر نہ لگ دیئے سکھی نو درہ جلدی لگ جان دیئے بابے بھی جدو فیضان دے دینے نا تو پہلے چیک کر دینے برتن صاف کر دینے بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں حضرت جی قبلہ میں ایک دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لے کے گیا تے میں پریشانی عرض کی تھی نا تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے میں نے فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندے 100 دانے تے ایک امام ہوندہ ہے آپ فرماتے ہیں تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزر دے تے او جڑا امام ہوندہ ہے نا او دے چو دھاگا 2 مرتبہ گزر دے میں آکھیا جی حضور فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہندہ ہے تے جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے مقتدی دے دانا ہی بن جانا چاہیے اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا کچھ مشقت کرنی پہندی گندم دا دانا ہوئے تو انہوں اتھے رکھ دیو ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا تے جے تھوڑا جنہوں زمین جو دبا دیو پھر کماسل حبت انبت سبع سنابل فی کل سنبلت میت حبا پھر انج بکھو دے جو پودا نکلے گا اتے سٹا لگے گا سٹے چ دانے نکلن گے پتہ لگیا دانا جدو خاک چ رول گیا نا انہوں پھر پھل لگے انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا جدو سائیاں آواز دینی نا تے جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا جدو 12 سال گزر گئے آخری رات آئی نا آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی دیلا جمالا دیر فرمایا وضو کرا دے حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دیں
سردیاں دی رات ہے نوجوانوں شلوک پڑھ کے بیکھو بابا جی فرما دینے میں پانی گرم کرنے واسطے اٹھیا فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں آپ فرما دینے میں پانی گرم کرنے واسطے آستانے تو نکلی آؤ فرما دینے بیکھے دور کدرے اگ بلدی نظر آئی ٹڑیا جا کے دروازہ کھڑکایا ایک عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے اے پانی گرم کر دیا جائے بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے تے پہ گئی انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی اکھ ویکھ کے کہن لگی تے منڈیا اے اکھ مینوں دے دے اکھ مینوں دے دے میں تینوں پانی گرم کر کے دینی آؤ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی اس مائی دی تلی تے رکھ دی تھی نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے اپنی اکھ تے کپڑا بندے آئے حضرت خواجہ بختیار کا کی وضو فرما رہے وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری اکھ آئی ہوئی ہے اج پنجابی چ کسے دی اکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دی اکھ آ گئی ہے اکھ آ گئی ہے یعنی کہ اکھ سرخ ہو گئی اکھ خراب ہو گئی خواجہ بختیار تاکی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا عرض کی تھی لاج پالا میری اکھ آئی ہوئی ہے فرمان لگے پٹی کھول دے اکھ آئی ہوئی پٹی کھول اکھ آئی ہوئی چار یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید فیضان حضور سیدی شمس الفقہا مرکزی دارالعلوم جامعہ فریدیہ نظامیہ ہن بولو سبحان اللہ پھر سائیاں ظاہر دی اکھ بھی دیتی تے باطن دی اکھ بھی دیتی بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا بولو گے سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے بھائی جدہ کھائیے ہو دا گائیے تسی ماشاءاللہ میں ویکھ رہے میرے دائیں بس سارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے بابا جی دی بارگاہ چ نا چند مرید آئے تو نہ عرض کیتی حضور آ جڑا زمین دا ٹکڑا ہے نا اے اسی تو آڈی بارگاہ چ پیش کیتا تے حضور اتھے جتنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاماں نو کھلاؤ بابا جی نے زمین قبول فرما لے چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آ گئے آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن آ کے کہہ لگے بابا اس زمین ساڑی ہے بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے انہاں قبضہ گروپ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت چ مقدمہ کر دیتا بابا فرید دو قاضی دی عدالت چ گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی میں بھی پڑھا اچھا بولو ہاتھ اپنا بھی تے نہ دے دا کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاتا گوڑے چھوڑ دے کدھرے نہیں دوڑ دے انشاءاللہ ہاتھ چکے بولو سبحان اللہ ہو سکتا اتنے بڑے اجتماع جتنے علماء مشایخ دی بارگاہ چ بیٹھے کسے دے ذہن چ خیال آ جائے اے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کراندے نے تے بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدوں قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھنا کی کردا سی تے ہاتھ نہ کہ یا اللہ دودھ وچ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جتی مسجد چ بگانی پا کے جانا ہی نہیں ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہہ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا بولو سبحان اللہ قاضی نے پوچھا بابا زمین کے لیے بابا جی نے فرمایا اللہ کہندا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا
ان الارض يرثها عبادي الصالحون۔ اللہ فرماندا تسی اپنی زمین دا وارث اپنے پتراں نو بناندے ہو۔ اللہ فرماندا لم یلد ولم یولد، میرا تے پتر کوئی نہیں، میں اپنی زمین دا وارث اپنے ولیاں نو بنا دے۔ ان الارض یرثها عبادی الصالحون، اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا۔ اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے، ولی زمین دے وارث ہوندے نے۔ ہو سکتا کسی نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے ہی وارث ہوندے نے، تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے۔ بولیا جے سبحان اللہ۔ میں الحمدللہ حافظ قرآن آکھو کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا، مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے۔ گرامی قدر حضرات ہن ولی کادا وارث ہوندا، سنیے قرآن۔ اللہ نے رضا فرما تلک الجنت التی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے۔ الولی الوارث، ولی وارث ہوندا ہے۔ تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے، وہ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے؟ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے۔ تے محمد نوکر جنت زمین دے وارث نے۔ میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ۔ حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث ہاں۔ انا ولیہم فی الدنیا والآخرہ۔ پتہ لگیا وارث ہوندے نے، اے وارث ہوندے نے۔ اگر میں وراثت ولی تے میرا دل کردا جڑی میں بحث کی تھی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو۔ نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو، یہ باندی ہے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ میں پہلی بار حضرت جی رحیم یار خان گیا تے میں انہوں نے آکھا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھن لگ پئی روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو۔ روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ اے فضامہ گونج جون سبحان اللہ دی آواز نال اگلے سال تک جڑا طالب علم ایتھے آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے، انہوں پتہ لگے حضور شمس الفقہا دا عرس مبارک ہوندا سننی ہے سبحان اللہ کہہ کے جا دے سبحان اللہ۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینا ہے قلم روانا قلم روانا نون والقلم وما یسطرون قلم روانا بھئی قلم روانا اے ہاتھ پلیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے۔ قاضی کہنے لگا بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے۔ قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند، بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں، منو تے مریدہ نظرانہ دیتا سی۔ تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی۔ تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں آجو زمین کھلیں پوچھ لینے تو کی دی ہیں۔ قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں
فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی، فرید دی ہوئے بول پہن دی ہے۔ بصیر پور والے ہو جو تساں بھی بابے فرید دے نا تے سبحان اللہ نہیں کہنی تے کشمیروں آکے تے نہیں نہ لوگاں کہیں گے لنگر تسی کھاؤ تے سبحان اللہ کسی اور کہنی آکے تھے اچھا بولو سبحان اللہ۔ نوجوانہ جڑے ویلے دن مقرر ہو گیا، قاضی قبضہ گروپ والے نہ لا گیا، بابا فرید اپنے مریدہ نہ لا گئے، جڑے ویلے پہلی دے پنے دے کھلاتے ہیں، بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے، قاضی پوچھ زمین کی دی ہے، قاضی پہلی والے وے کے کہن لگا زمین تو کی دی ہے، زمین دے ذرے ذرے چوی آبادی آئی، قاضی پلے کھجنا رہ گئی، اے دنیا دی زمین بھی فرید دی ہے، جنت دی زمین بھی فرید دی ہے۔ دنیا دی زمین بھی فرید دی تے جنت دی زمین بھی فرید دی ہے۔ تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا، اللہ فرماتا ہے وارث نے نا جنت ہے، اے وارث نے جنت ہے۔ گرامی قدر حضرات کیویں وارث نے؟ چھوٹی یہ کہ گل سنا دے میں جاکھو سبحان اللہ۔ جدی امی نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے، جدی امی درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ۔ حضور تاجدار ولایت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ بازار گئے تھے، کو غلام خرید کے لے آئے تھے، غلام نو اپنے آستانے تے لیا کے سامنے بٹھا کے فرماتے نے بیلیا تیرا نام کیے؟ انہیں عرض کی تھی حضور میرا نام اسلم ہے۔ آپ نے فرمایا تیری یہ ڈیوٹی ہے کہ بس میں جدو صبح تہجد ویلے اٹھیا کرانا تو میں نے وضو کرا دیا کرا۔ نوکر نو خیال آیا، غلام نو خیال آیا کہ بابے کام تے سوکھا ہی دسے آئی۔ پہلی رات آئی نا تو خواجہ صاحب شادی نماز پڑھ کے جدو حجرے چ گئے نا تو اس غلام نے چار پائی حجرے دے دروازے دے باہر بچھا لی کہ میں آج ساری رات جا کے بابے نو صبح جگاواں گا تے میرا مالک بڑا راضی ہوئے گا۔ اور جو ہی چار پائی ان ساری رات اللہ ہو دی صدان دی رہی۔ صبح دے تو غلام حضرت خواجہ بایزید بستامی نے وضو کراما لگا تے وضو کر دے فرماندے نے بیلیا تیرا نام کیے؟ انہیں عرض کی تھی بابا جی وہ صبح دسیا سے میرا نام اصل میں، فرمایا بیلیا بھول گئے سام۔ سارا دن گزریا، اگلی رات آئی نا تے خواجہ صاحب شادی نماز پڑھ کے حجرے چ گئے نا تے غلام نو خیال آیا بابا کل نہیں سوتا، اج سوے گا، اج میں جا کے بابے نو جگاواں گا تے میرا بابا راضی ہوئے گا۔ پر بابا کتھے سوویں؟ بابے دی تے زندگی دیا راتہ مسلح تے گزری آسان۔ شادی نماز پڑھ کے پھر اللہ ہو دیا صدامہ شروع ہو گئیاں۔ غلام باہر جاگ دے رہے، بابا جی اندر جاگ دے رہے۔ اگلے دن جدو وضو کراما لگا تے بابا جی وضو کر دیں، پھر فرماما لگے بیلیا تیرا نا کیے؟ انہیں عرض کی تھی بابا جی میرا نام اسلم ہے، فرمایا بیلیا بھول گئے سان۔ تیسری رات آئی نا تے غلام نو خیال آیا کہ میں آج رات جا کے بابے نے جگاواں گا تے بابا بڑا راضی ہوئے گا۔ پر بابا کتھے سویں؟ ساری رات پھر اللہ ہو دیا صدامہ ہو دیا رہیاں۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے میں راتی کتاں راتی کتاں تے میں راتی تمہاں وی راتی تانا لاما ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک صاحب رحمت اللہ علیہ فرماتے جنہ حل اس ویلے جتے او حالی میں پکے تمہیں اٹھ محمد بخشا مت جگ جدو تیسری رات آئی بابا جی پھر پوچھ دینے تیرا نام کی ہے، انہیں آکھیا میرا نام
وسلم نوجوانوں گزر دیا ہن دناں دے ہفتیاں دے مہینیاں دے سال گزر گئے 40 سال غلام پار جاگدا رہیا تے بابا جی اندر بیٹھ کے دی قسمت جگاندے رہے ہر روز سویرے پوچھدے نے بیلیا تیرا نام کی ہے کدو 40 سال گزر گئے ایک دن وضو پیا کراندا ہے بابا جی فرمان لگے بیلیا تیرا نام کی ہے غلام دیاں چیخاں نکل گئیاں عرض کردا لجپالا ہن تے میرا نام یاد کر لو 40 سال گزر گئے نے وضو کراندے خواجہ صاحب اٹھ کے سینے دے نال لایا فرمایا بیلیا میرا قصور کوئی نہیں میں اپنے مالک نو اینا یاد کرنا مینوں دوجا کوئی یاد ہی نہیں رہتا فرمایا زندہ باد زندہ باد آپ نے فرمایا تینو اپنے نام دی فکر پئی ہے عرصہ گزر گیا میں تے اپنا نام بھول گیا اللہ فرماتا ہے وَذْكُرْ رَبَّكَ اِذَا نَسِيتَ مینوں انج یاد کر تینو جگ بھول جے رب بھی یاد رہ جائے وَذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا اللہ فرماتا مینوں انج یاد کر تینو ساری کائنات ہی بھول جائے گل سناواں پرید دی میرے کو سودا عشق رسول دا لے لو میاں صاحب نے فرما جو کچھ ہڈی دے وچ ہووے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی بیچن ایک من کے کجکارے میری ہڈی تی دکان چ سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے لے لو گے تے بھلی ہے نہ لو گے کدھر اور جا کے دے آواں گا گاہک بھی بڑے نہیں عشق رسول دے گاہک بڑے یقین کرو اللہ رب العزت نے ہر اہل ایمان دے سینے چ آج تے اے جز رکھیا ہے کہ جڑا کلمہ نبی پاک دا پڑھ لوے او پاویں نماز پڑھے نہ پڑھے پر رب کعبہ دی قسم محمد دی زلف دا غدار نہیں ہو سکدا او زلف مصطفیٰ دے جڑے گرفتار نے نا وہ غدار نہیں ہو سکدے گرامی قدر حضرات خواجہ گام امام ولایت سید التابعین امام التابعین فناف رسول عاشق رسول حضرت خواجگاں حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ آپ نو ملن واسطے ایک بندہ آیا تے فجر دی نماز دا ویلا سی شاہ جی تسی تھکے تے نہیں بھائی سبحان اللہ بولی جائے جے میں ہولے ہولے تو انو چورا شریف لے کے ہونا مدینے تو قاری ابو بکر صاحب بندہ ملن واسطے آیا نا حضرت خواجہ ویسے کرنی تے آپ فجر دی نماز پہ پڑھ دے سن انہیں بھی فجر دی نماز پڑھی تے خیال کیتا چلو فجر دی نماز دے بعد ملنے ہیں فجر پڑھ کے نا تے بابا جی وظائف پڑھ دے رہے خواجہ ویسے کرنی تھوڑی دیر دے بعد اشراق دی نماز دا ٹائم ہویا تے آپ نے اشراق دے نوافل پڑھے تھوڑی دیر گزری تے چاش دا ویلا ہو گیا چاش دے نوافل پڑھے تھوڑی دیر آپ نے قرآن مجید دی تلاوت کی تھی تے بعد ظہر دا ویلا ہو گیا ظہر دی نماز پڑھی تو انہوں خیال ہے چلو ظہر دے بعد ملا گے ظہر پڑھ کے بابا جی نے دو ہی نفلہ میں عصر دا ویلا آ گیا عصر دی نماز پڑھی تے خیال ہے چلو عصر پڑھ کے عصر تو بعد مراقبہ کی تھا تے مغرب ہو گئی مغرب دے بعد اوابین دے نفل پڑھے تے عشاء دا ویلا آ گیا عشاء دی نماز پڑھی تے انہوں خیال ہے چلو ہون ملا گے دو ہی نفلہ چو بابے ساری رات ہی گزار دیتی پھر تہجد دا ویلا گیا تہجد دے بعد فجر پڑھی فجر دے بعد تلاوت کی تھی تلاوت دے بعد اشراق پڑھی اشراق دے بعد پھر چاشت پڑھی چاشت پڑھ کے نا تے مسلح تے بیٹھے نے حضرت خواجہ ویس کرنی دی اے انج اکھ لگی تے اون گئی صرف اینا کے جھٹکا نیند لگیا تے اکھ کھول کے تے اس طرح اپنے اپنو تھپکی دے کے فرما دینے اینا نہ سویا کر اینا نہ سویا کر قبر اچھ جا کے سونا ہی اتھے کسے جگانا ہی نہیں اینا نہ سویا کر میرا دل کردہ میں اس جگراتے والے دا ذکر سناوا تھوڑا جا تو آنو یقین کرو میں آیا سا لے کے میں بابا چکی سبحان اللہ لے کے ہونی کہ میرا مہینہ گزارا ہو جانا لنگر دی گل میں تو انہوں پہلے سنا لی ہے کہ بھائی میرا یقین ہے کہ تو